السلام علیکم، کی حال اے پیاریو؟ میں عابد ضیاء تے تسیں ساڈے نال جڑے ہو ویکھ پنجاب ٹی وی دے راہیں۔ مترو پیاریو، اسیں اک ایونٹ تے آئے آں کریم والا ہاؤس وچ، بہاولپور توں اگے ہیڈ راجکاں، فیر اوتھوں کوئی 7-8 کلومیٹر دا سفر کر کے۔ سانوں ایتھے کوئی بہت زیادہ نا مزہ نئیں آیا۔ کجھ ٹک ٹاکرز آئے نیں لیکن ڈسپلن بہت اچھا نئیں ہے۔ خیر، میں نئیں کہندا کہ اوہناں نے کیوں نئیں ڈسپلن کیتا، کی خامیاں نیں، اوہ کوتاہیاں نئیں کری، جوواں نئیں کڈھی گئیاں نا۔ لیکن سانوں اک متر پیارا ایتھے ملیا، جنہاں نوں ویکھ کے مینوں بہت ودھیا لگیا۔ ایہناں دی مشابہت تسیں سمجھ گئے ہو کنہاں نال ملدی اے۔ اک سنگر اے بڑا فیمس، بلو بگے بلیاں دا کی کریں گی، اور اوہنے آپدے نام نوں، اپنے رنگ نوں اوہنے شرمندگی محسوس نئیں کیتی۔ اوہنے گایا، ہر گانے وچ اپنے کالے ہون دا ذکر کردا اے تے اوہ گیت گاندا اے بڑے سوہنے، بڑے فیمس ہو گیا دناں دے وچ ای۔ تے ساڈے کول اک متر پیارا اے، وہاڑی توں بلانگ کردے نیں، پر ایہناں دی مشابہت جیہڑی اے اوہ اوہناں دے نال بہت ملدی اے۔ اسیں ایہناں نال گپ شپ لانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے جی پیارے؟ شکر اللہ دا۔ ٹھیک ہو؟ نام کی تہاڈا؟ میرا ریئل نام تے راشد علی اے۔ ہاں۔ ویسے کاکا پاکستانی دے نام توں میرے اکاؤنٹ جتنے وی چل رہے نیں۔ ہاں۔ یوٹیوب تے، مطلب انسٹاگرام، ٹک ٹاک، سارے۔ کاکا پاکستانی دے نام۔ کاکا پاکستانی۔ واہ، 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 واہ۔ تے جی آہ کاکا پاکستانی ساڈے نال اے تے تہانوں وی گانا گان دا شوق ہے وے؟ میں بچپن توں ایسے گانا گونا تھوڑا بہت گنگناندا تے ہیگا سی، لیکن پراپرلی جو مطلب اک ہوندا کہ نا گانا گانا، ہاں۔ اوہ میں ہن شروع کیتا ہویا، نال میں گانا اک کر وی دتا اے اپنا۔ اچھا۔ انشاءاللہ اگے وی کر رہے آں، جلد۔ واہ، واہ، واہ۔ سارے مطلب کراں گے۔ تے تہانوں پہلی واری کیہنے کہیا کہ یار تہاڈی جیہڑی شکل اے اوہ کاکے نال ملدی اے تے جناب تسیں ایس پاسے آئے؟ پہلی واری میں کلب کردا سی، مطلب مارشل آرٹ نا، کراٹے۔ ہاں۔ تے اوتھے میرے سٹوڈنٹ ای ہے سی، منڈے بچے، اوہناں نے مینوں کہیا سی کہ سر تسیں گانا کیتا، سانوں دسیا نئیں گا۔ ہاں۔ فیر اوہناں نے باقاعدہ مینوں گانا کڈھ کے وکھایا کہ ایہہ تہاڈا گانا آیا، تسیں دسیا نئیں۔ تے اوہ مینوں وی اس ٹائم تے لگا کہ سیم میں ای لگ رہیا، لیکن میں اوہناں نوں کہیا کہ نئیں، میں گانا نئیں کیتا۔ ہاں۔ بعد وچ میں سپورٹس کردا سی، میں بعد کجھ وی نئیں، مینوں لوکاں نے کہیا کہ اکاؤنٹ بناؤ، ٹک ٹاک تے آؤ، انج اے، اونج اے، میں کتے وی نئیں دھیان نئیں دتا۔ اک دن اچانک انج ای ٹک ٹاک اکاؤنٹ بنایا تے اوہدے تے میری پہلی ویڈیو پائی کاکا پاکستانی دے اکاؤنٹ دے نال، تے کافی زیادہ وائرل ہوئی، جیہدے کر کے کافی مینوں ٹک ٹاک نے پیار دتا۔ ٹک ٹاک the guys جنے مطلب چاہن والے سی، سب نے بہت زیادہ پیار دتا۔ فیر ٹک ٹاک نے مینوں بلو ٹک وی دتا۔ واؤ۔ اکاؤنٹ تے 8 دناں دے وچ وچ اوہناں نے ویریفائی کر دتا، فیر اکاؤنٹ توں بلو ٹک وی ریموو کر تا۔ تے اس توں بعد کافی زیادہ پہلے وی میرے انٹرویوز ہو چکے نیں، جس طرح کہ اردو پوائنٹ، PNN news, Lahore نیوز، مطلب کافی زیادہ مارننگ شو۔ تے تسیں کی سمجھدے ہو کہ ہن تسیں فیلڈ بالکل اپنی چینج کر لئی اے، ہن تسیں سنگنگ والی سائیڈ تے آ گئے؟ ہن میری فیلڈ اوہی اے کہ میں سنگنگ کر رہیا اور میں ایہہ چاہنا کہ پاکستان دے وچ رہ کے میں پاکستان واسطے کجھ کراں۔ ہاں۔ کیونکہ مینوں جیہڑے اوریجنل کاکا جی ہیگے نیں، انڈین سنگر نیں، اوہناں نال میری ایز اے کئی واری مطلب کال تے گل ہوئی اے اوہناں نال۔ اچھا۔ ویڈیو کال تے وی چیٹ ہوندی اے اوہناں نال، سارا ٹھیک اے۔ اوہناں نے ایز اے مینوں کہ مطلب جس طرح کہ سپورٹ کردے نیں، ہاں۔ کوئی جیلسی نئیں، کجھ نئیں، اوہناں نے بڑی سپورٹ کیتی مینوں، بڑا اپریشیٹ کردے نیں۔ اور باقاعدہ میرا انڈیا دے وچ بیٹھ کے وی لوکاں نے اوتھوں وی آن لائن میرا انٹرویو کیتا اے۔ تے دل چ ہے کہ کاکے، جیہڑا اوریجنل کاکا، اوہدے نال ملیا جاوے، جپھی پائی جاوے، گپ شپ؟ ہاں، اوہناں نے مینوں کہیا سی کہ ملاقات ہوئے گی ضرور، اور میرا وی اوہناں نال خواہش اے کہ میں اوہناں نال اک گانا کراں، مطلب ڈوئٹ گانا کراں۔ ہاں، واہ، واہ، واہ۔ بس۔ تے کوئی گانا جیہڑا کاکے دا گایا ہویا، بہت سارے فیمس گانے نیں اوہدے۔ گانے تاں اوہناں دے بہت سارے فیمس نیں۔ گنگنا کے ذرا۔ ٹھیک اے، میں گنگنا دینا۔ بلو بگے بلیاں دا کی کریں گی، بگے بگے بلیاں دا کی کریں گی، بلو بگے بلیاں دا کی کریں گی، نی میرا ماردا ابال خون انگ انگ توں۔ ہو کالے جیہے لباس دی شوقینن کڑی، دور دور جاوے میرے کالے رنگ توں۔ کالے جیہے لباس دی شوقینن کڑی، دور دور جاوے میرے کالے رنگ توں۔ واہ جی واہ، واہ۔ تہاڈی آواز وی بہت اوہناں دے نال ایہہ مشابہت رکھدی اے۔ تے آہ تسیں آواز آپ اوہدے دی کیتی اے یا قدرتی گاڈ گفٹڈ اے؟ ایہہ تسیں سمجھو گاڈ گفٹڈ وی سمجھ لو، کیونکہ اک تسیں جدوں نیچرلی نا تے میرا خاندان اس چیز وچ ہیگا سی پہلے۔ اک میں اوہ شوق طور جو بندے گنگناندے نیں، مینوں اوہ شوق ویسے ضرور سی تے اوہ میں کردا ہیگا۔ اس توں ہٹ کے مینوں اج کوئی 12-14 دن ہو گئے نیں، بخار ہو گیا، جیہدے کر کے گلا ساتھ نئیں دے رہیا۔ ہاں۔ اور ماشاءاللہ اس توں وی شاید بہتر آواز تہانوں سنن نوں ملدی۔ واہ، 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 واہ۔ تے اگے تہاڈا کوئی گانا آیا اے؟ ہاں جی، میرا گانا اک اپنا گانا۔ ریسنٹلی یوٹیوب تے چلدا پیا ہیگا۔ اوہ تھوڑا جیہا گنگناؤ فیر کیویں۔ کالے کالے سوٹ والیے، آٹو نوں اڈیکدی ایں کیوں؟ کالج نوں چل میرے نال، آٹو چ ہو جائیں گی لیٹ توں۔ گیڑیاں میں لاواں، تیرے پچھے ہی میں آواں، جد جانی ایں توں کالج نوں۔ سارا دن تینوں ہی تکدا رہواں، سارا دن تینوں ہی تکدا رہواں، توں ہی کیوں تکدی نہیں مینوں۔ واہ جی واہ۔ تے آہ یوٹیوب تے مل جائے گا؟ ہاں جی، ایہہ یوٹیوب تے کس نام توں چینل؟ کاکا پاکستانی تسی لکھو گے نا، کاکا پاکستانی سانگ آ جائے گا۔ واہ، واہ، واہ۔ لو جی، بہت شکریہ، بہت ودھیا لگا تہاڈے نال مل کے تے بہت سوہنا لگا۔ تے اللہ تعالیٰ تہانوں ہور وی ترقیاں دیوے۔ آمین جی، آمین۔ زندہ باد۔ اللہ ہر انسان نوں کامیاب۔ بہت شکریہ جی، thank you. لو جی پیاریو، کاکا پاکستانی ساڈے نال تے ایہناں نال گپ شپ لائی، آواز وی بالکل سیم، رب دی قدرت ہے، رب دی دین ہے، تے نال شکل وی بالکل اوداں دی تے آواز وی اوداں دی۔ مینوں بہت ودھیا لگی جی۔ جی پیاریو، کوشش کریو کہ ایہناں دے گانے نوں بہت زیادہ جنا دے سکدے او اونا ستکار دیو اور پیار دیو۔ انج دے لوک جیہڑے ٹیلنٹڈ لوک نیں، اوہناں نوں پروموٹ کرنا چاہیدا۔ لو جی، ایہدے نال ہی اج دی ویڈیو نوں مکانے آں۔ اپنا تے اپنے آل دوال دا رکھیے جی ڈھیر سارا خیال۔ میرا پیار، میریاں محبتاں تہاڈے ساریاں دے نال۔ جیوندے وسو تے کھڑ کھڑ ہسو۔ رب راکھا۔